پنج تن دی سنا کر کے ملتا ہے سکون دل نو پنج تن دی سنا کر کے بن پچھیا فرشتے حسنین دی امی دے پردے دا حیا کر کے حسنین دی امی دے پردے دا حیا سکون دل نو پنج تن دی سنا کر کے ایک دفعہ پھر ماہ رمضان المبارک دا عظمتاں والا برکتاں والا رحمتاں والا مہینہ سانو نصیب ہویا خالق کائنات دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کریم اس مہینے دے اندر سانو زیادہ تو زیادہ عبادت کرن دی توفیق عطا فرمائے معزز سامعین کرام ماہ رمضان مبارک دی 3 تاریخ میں سیدہ کائنات سیدہ نساء العالمین جنتی عورتاں دی سردار حسنین دی امی جان مولا علی دی زوجہ حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دا یوم وصال اس سے نسبت دے حوالے دے نال اج دی جمعۃ المبارک دا عنوان ہے معزز سامعین گرامی اللہ رب العزت نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى ماہ رمضان المبارک کے ایک نیکی کرو تے 17 دا ثواب ملتا ہے ایک باری سبحان اللہ کہو گے تے کم از کم 70 باری ثواب ملے گا سامعین گرامی خالق کائنات نے ارشاد فرمایا ہے پیارے نبی قل تسا ارشاد فرمایا کہ لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى خالق کائنات نے ارشاد فرمایا اپنے غلاموں کو ارشاد فرما دے معزز سامعین گرامی اللہ رب العزت نے قرآن کریم کا نزول فرمایا اور جیڑے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والے نے اونا دی عظمت نو اللہ رب العزت نے قرآن کریم دے اندر بیان فرمایا اور جیڑے ایمان والے نے محبت کا رشتہ
محبت کا رشتہ حضور دے صحابہ نال بھی رکھ دے نے تے حضور دی اہل بیت نال بھی رکھ دے. معزز سامعین گرامی 25واں سپارہ قرآن کریم کا اللہ رب العزت نے ارشاد فرمایا, خالق کائنات نے ارشاد فرمایا, قل لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى. اللہ رب العزت نے ارشاد فرمایا ہے میرے پیارے نبی اپنے غلاموں کو ارشاد فرما دے ہو. کون ہے دوالی نے ارشاد فرمایا, لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, اے میرے غلاموں, اے کلمہ پڑھنے والے مسلمانوں, میں تبلیغ کی دیئے توڑے تک دین کا پیغام پہنچایا ہے. اللہ تعالیٰ دی وحدانیت دے بارے میں تانوں دسے آئے, اپنی رسالت دے بارے میں تانوں دسے آئے. میرے آقا نے فرمایا میں ایدے تے اجر نہیں منگنا وا, بس میں نہ چاہنا وا جڑے میرے گھر والے نے انہاں نال پیار کریا. لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى. کسی بھی اجر دا میں طلبگار نہیں ہوں, الا المودة فی القربى, لیکن جڑے میرے قریبی نے انہاں نال مودت دا, محبت دا, عقیدت دا رشتہ رکھا ہے. معزز سامعین گرامی, حضور دے گھر والے تو مراد کیڑے کیڑے نے؟ اسی الحمدللہ اہل سنت ہاں, سنی ہاں. حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج, حضور پاک دے والدین کریمین, حضور پاک دی اولاد, اس سارے آقا کریم امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والے ہیں. انہاں ساریاں دا احترام کرنا ضروری ہے, محبت کرنا ضروری ہے. جیڑا انہاں نال محبت کرے گا, عقیدت رکھے گا, پیار دا رشتہ رکھے گا, وہی بندہ کامیاب ہے. اللہ حضرت نے فرمایا نا, اہل سنت کا ہے بیڑا پار, اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے حضرت رسول اللہ. آپ نے فرمایا کہ سنیاں دا بیڑا پار ہے, اے صحابہ نال بھی پیار کر دینے تے اہل بیت نال بھی پیار کر دینے. معزز سامعین گرامی, سیدہ طیبہ حضرت جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ, انہاں دا نام آقا امام الانبیاء نے فاطمہ رکھے. کی نام رکھیا؟ سارے کی نام رکھیا؟ فاطمہ. تو امام الانبیاء نے خود ہی ارشاد فرمایا, کون ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی کا نام فاطمہ رکھے آئے. میرے آقا نے ارشاد فرمایا, لِأَنَّ اللَّهَ فَطَمَهَا وَذُرِّيَّتَهَا وَمُحِبَّهَا عَنِ النَّارِ. میرے نبی دے غلامہ, میرے آقا نے ارشاد فرمایا میں اپنی بیٹی کا نام فاطمہ رکھے آئے.
فاطمہ تو زہرا کا مقام کی ہے. معزز سامعین گرامی، حضرت سیدہ ام ایمن فرماندیاں نے کہ ایک دن رمضان دا روزہ، رمضان کا مہینہ، گرمیاں دے ایام نے، آپ فرماندیاں نے کہ میں سیدہ خاتون جنت فاطمہ تو زہرا دے گھر دے باہر گئی. توجہ ہے؟ آپ فرماندیاں نے میں گھر دے باہر گئی تو چکی چلن دی آواز آ رہی ہے. سیدہ فاطمہ تو زہرا گھر دے وچ چکی چلا رہی ہیں. آپ دی سیرت مبارکہ پتہ کی لگدا ہے کہ جدوں دھیاں ویاہیاں جان، اگلے گھراں وچ چلیاں جان تے جیڑا او گھر ہے او انہاں دا گھر، او کسی ہور دا نہیں. انہاں نے سسرال دا گھر نہیں، اون دا گھر ہے، بیٹی دا گھر ہے. جدو شادی ہو جائے تو پھر اس گھر دے وچ جا کے کام کاج کرنا، اے سیدہ طیبہ سیدہ خاتون جنت دی سنت. جدو دھیاں تے دھیاں دے ماں پیو اس گل نوں سمجھ جان گے پھر طلاقاں نہیں ہونگی. اے کیڑی گل ہے جی او میرے سسرال والیاں دا گھر ہے تے اے میرا اپنا گھر ہے؟ نہ ہویا. جدو تیرا نکاح ہویا ہن تیرا گھر ہوئی ہے، اس گھر دی عزت دا خیال رکھنا وہ بھی تیرے ذمہ ہے. اس گھر دے وچ جڑی تیری اولاد ہے اون دی تربیت کرنا بھی تیرے ذمہ ہے. اسی مسلمان ہاں تے ساڈے واسطے حضرت سیدہ فاطمہ تو زہرا دی زندگی اور سیرت مشعل راہ ہے. سیدہ ام ایمن فرماندیاں نے چکی چل رہی ہے، میں دروازے تے موجود ہاں، میں دروازہ کھولیا، میں کہ سیدہ فاطمہ تو زہرا چکی چلا رہی ہونیاں نے. فرماندیاں نے میں دروازہ کھولیا تے ویکھیا چکی چلانے والا کوئی بھی نہیں. ادھر والے دی میرے نال لڑائی ہے. آپ فرماندیاں نے میں ویکھیا تے چکی چل رہی ہے تے میں سیدہ فاطمہ تو زہرا نوں ویکھیا او کونین دی شہزادی زمین تے لیٹی. عاجزی اتنی جنت دی عورتاں دی سرداری ملی، آج اتنی کہ اللہ نے بنائی زمین دے لیٹیاں نے آرام کر لیا. حضرت سیدہ ام ایمن فرماندیاں نے میں سیدہ فاطمہ دے گھر وچ گئی تے میں سمجھیا اج سیدہ آپ چکی چلا رہیاں ہونیاں نے. آپ فرماندیاں نے میں دروازہ کھولیا، دروازہ کھول کے ویکھیا جڑی میرے نبی دی بیٹی ہے زمین تے آرام پہ کر دی ہے. آپ فرماندیاں نے چکی خود بخود چلتی جا رہی ہے. میں حسنین غلیلین نے جھولے والے ویکھیا، جھولا بھی آپ ہی پیا ہلدا ہے. سیدہ ام ایمن فرماندیاں نے میں حضور دی بارگاہ دے اندر آئی تے میں آ کے عرض کیتی سونیا یا رسول اللہ میں سیدہ دے گھر وچوں ہو کے آئی یا رسول اللہ میں کی ویکھیا ہے سیدہ آرام فرما رہیاں نے، انہاں دی چکیاں پہ چل رہی ہے، حسنین غلیلین دا جھولا بھی پیا ہلدا ہے. یا رسول اللہ یہ ماجرا کی ہے؟ لجپال نبی نے ارشاد فرمایا رمضان ہے، رمضان دے روزے نے گرمی بھی ہے، میری بیٹی چکی چلا چلا کے تھک گئی ہے، اللہ نے ہوا ٹھنڈی بھیجی ہے جڑی میری بیٹی فاطمہ نو لگی ہے، فاطمہ نو نیند آ گئی ہے، او فاطمہ آرام کر رہی ہے. اللہ نے اپنے فرشتیاں نو بھیجا جاؤ زمین تے چلے جاؤ جڑی میرے نبی دی بیٹی فاطمہ ہے او دی چکی بھی تسی چلانی ہے، جڑا حسنین دا جھولا ہے او بھی تسی جھلانا. حسنین دا جھولا بھی آ کے فرشتے جھلا رہے ہیں، سیدہ پاک دی چکی بھی فرشتے چلا رہے ہیں تو سیدہ پاک آرام فرما رہے ہیں زمین پہ. او خاتون جنت دی سرداری اللہ نے عطا فرمائی. حضور پاک نے ارشاد فرمایا کہ جیڑی میری بیٹی فاطمہ ہے یہ جنتی عورتاں دی سردار ہے. جنت دی سرداری کون ہو گئی؟ ساڑی جیب چار پیسے آ جانے اسی بندے نو بندہ نہیں سمجھ، اسی سلام کا جواب دینا چھڑ جانے ہیں، میں تے فلانا اپنی کون ہونا سلام کرنا.
او جنت کی سرداری حضور پاک نے فرمایا اپنے زمانے کی عورتوں کی سرداری بھی تھوڑے کول ہے، جنت کی سرداری بھی انہاں دے کول ہے۔ آج جی اتنی کہ گھر دے کام خود کر رہی ہیں، بچیاں کی تربیت خود کر رہی ہیں۔ تربیت ایسی بے مثال حضرت مولا علی شیر خدا فرماتے ہیں کہ سیدہ پاک گھر وچ بچیاں واسطے کھانا بھی پکاندیاں ہوندیاں سن تے قرآن دی تلاوت کردیاں ہوندیاں سن، چکی بھی چلاندیاں ہوندیاں سن، اللہ رب العزت دی حمد و ثنا کردیاں ہوندیاں سن۔ سامعین کرام بھی زمین تے آرام فرما رہی ہیں اور اولاد دی تربیت ایسی کیتی ایک پتر امام حسن ہے تو دوسرے کا نام حسین ہے، دونوں نے شہادت دی موت نو اپنایا، دونوں نے اسلام دی خاطر اپنی جان کو قربان کیتا۔ سامعین گرامی او سیدہ فاطمہ الزہرا جنہاں دے گھر دے کماں واسطے اللہ رب العزت فرشتیاں نو بھیج دے، جدو اسی محبت کران گے تے محبت نال ذکر کران گے اللہ سانوں کتنا انعام عطا فرمائے۔ معزز سامعین گرامی رمضان دا مہینہ یہ فرشتے آ کے سیدہ پاک دے گھر دے وچ چکی چلا رہے نے، سیدہ پاک دے شہزادے دے جھولا جھولا رہے نے۔ امام حسن مجتبی فرماندے نے رات دے کسے ویلے میری اکھ کھل جاندی سی تے میں گھر دے اندر ویکھنا جتھے میری اماں جان نماز پڑھدیاں نے، رات دا ویلا ہونا پوری رات لگ جانی ہے، میری اماں کدے کھڑے ہو کے قیام وچ کھلوتی ہے، کدے رکوع وچ کھلوتی ہے، کدے سجدے وچ پئیاں نے، کسے نے پوچھیا سجدے وچ دعاواں کی کردیاں نے تے آپ نے فرمایا میری اماں جان دعاواں کردیاں نے، یا اللہ جیڑی میری نانے دی امت ہے، میرے نانے دی امت رحم فرما، میرے نانے دی امت کرم فرما، میرے نانے دی امت دی بخشش فرما۔ سیدہ پاک رات نو دعاواں کر رہی ہیں ان دے واسطے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت واسطے۔ ابا جان نو بھی امت دا فکر ہے تے ابا جان دی جڑی شہزادی ہے انہاں نو بھی امت دا فکر ہے۔ فکر کی ہے یا اللہ میرے نانا جان دی امت تے رحم فرما، کرم فرما، بخشش فرما۔ سامعین گرامی اج سانو ضرورت ہے کہ انہاں دی سیرت نو اپنان دی، ماں بہن بیٹی اینا ساریاں واسطے ضروری ہے کہ سیرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کو پڑھیا جائے، مطالعہ کیتا جائے، اپنایا جائے، زندگی بے مثال ہو جائے۔ جنہاں دے نام دی برکت ہے، جنہاں دے گھر بھی برکت ہے، جنہاں دے پتر جنتی نوجوانہ دے سب۔ سامعین گرامی حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انہاں نال محبت کرن دا انعام میرے آقا نے ارشاد فرمایا، جڑا محبت کرے گا اللہ رب العزت جہنم تو دور فرما دے گا۔ انہاں دے گھر وچ فرشتے آندے نے، بے اجازت فرشتے بھی انہاں دے گھر آندے نہیں۔ اج دے دن پھر میں یہ دعا کراں گا کہاں گے اج نظر کرم دی
وسیلہ ایمان والے اللہ تو ڈرو تے اللہ تعالی دی بارگاہ وچ وسیلہ تلاش کرو کہ جڑے پاکانے امت نے انہاں دا وسیلہ پاؤ تے دعاواں قبول ہوندیاں دلیل دے دینا اللہ تعالیٰ دے نبی سن جناب زکریا علیہ السلام جناب سیدنا عیسیٰ علیہ السلام دی والدہ حضرت مریم انہاں دے کول ویکھیا نہ کہ غیر دی رزق پیا قرآن پاک دے الفاظ میں رزق موجود ہے بغیر موسم پھل موجود نے آپ نے جدو ویکھیا اللہ تعالیٰ دی قدرت کہ جیڑا اللہ بغیر موسم تو پھل عطا فرما سکتا ہے اور مینوں اولاد بھی عطا فرما سکتا ہے خود اللہ تعالیٰ دے نبی نے خود نبی نے حضرت مریم دے کول کھڑے ہوئے جڑی جگہ تے بیٹھ کے عبادت کردیاں سن اوتھے کھڑے ہوئے تے دعا کیتی یا اللہ مینوں اولاد عطا فرما پتہ کی لگدا ہے نیکاں دا وسیلہ پائیے تے دعاواں قبول ہو جاندیاں اسی سیدہ زہرا پاک دا صدقہ حضور دی اہل بیت دا صدقہ پا کے دعا کریں گے کہ یا اللہ ملک پاکستان دیاں جڑیاں مصیبتاں مشکلاں نے پریشانیاں نے دور فرما خصوصاً فلسطین دے جڑے مظلوم مسلمان نے الہ العالمین انہاں دے حال تے کرم فرما رحم فرما انہاں نوں ظالماں دے ظلم تو نجات عطا فرما اور آخر تے پیغام یہی ہے کہ دنیا اگر چاہتی ہے کہ کامیاب ہو جائیے تے کامیابی دا ایک ہی ذریعہ ہے دین مصطفیٰ حضور دے صحابہ و اہل بیت دی سیرت کو بنا لو اللہ رب العزت دونوں جہان وچ کامیابی عطا فرما دے گا وآخر دعوانا الحمدللہ